خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ علیہا آپ دے کولوں بڑے بڑے تاجر مال لے کے جاندے. آپ فرماندیاں نے کہ جدو میرا دوسرا خامد بھی فوت ہو گیا نا تو میں پھر ارادہ کیتا کہ ہن شادی کرنی نہیں. حضرت اما خدیجۃ الکبریٰ فرماندی ایک دن میں رات ستی ہاں تو میں خواب وچ ایک منظر ویکھیا ہے کہ آسمان دا چن جیڑا ہے وہ میرے ویڑے وچ آ گیا وے اور اس دے نور نال میرا سارا گھر پہ جگمگاندا ہے. اما خدیجۃ الکبریٰ فرماندی جو رات ایک خواب ویکھیا نا، ایک منظر ویکھیا، بڑی بے چینی ہوئی. حضرت اما خدیجۃ الکبریٰ دا ایک عزیز ہے جہدا نام ہے حضرت ورقہ بن نوفل، جڑے خواباں دی تعبیر جاندے سن، جڑے پچھلی کتاباں دا علم رکھن والے. جناب ورقہ بن نوفل حضرت اما خدیجۃ الکبریٰ دی ایک نکرانی ہے جہدا نام سی حضرت نفیسہ. کی نام سی؟ حضرت نفیسہ. اور آپ دا غلام جڑا خاص غلام سی او دا نام سی جناب میسرہ. کی نام سی؟ میسرہ. یہ نام یاد رکھیا کرو حصول برکت واسطے. اللہ اکبر کبیرہ. حضرت اما خدیجۃ الکبریٰ فرماندی تو صبح ہوئی نا تو میں آکھیا نہیں نفیسہ چل ہاں چلیے. اپنے سفیر کولوں خواب دی تعبیر تے پوچھ کے آئی حضرت ورقہ بن نوفل دے کولوں. اب ہم چل دیاں جدوں آئیاں نا تو جناب ورقہ بن نوفل کہن لگے کہ اے بہن ختیجہ تو مینوں حکم کر دی میں آ جاندا. فرمایا نہیں، کام مینوں سی اس واسطے لہذا آئی بھی میں ہی ہاں. آئی بھی میں. بولو بہن کیویں آئے ہو؟ حضرت خدیجۃ الکبریٰ کہن لگیاں میں خواب ویکھیا ہے. خواب اے ویکھیا ہے کہ آسمان دا چن جیڑا ہے نا وہ میری گود وچ آ گیا ہے. بڑی پریشان ہاں. جدو اینے جملے سنے کتاباں وچ ذکر ہوندا ہے کہ جناب ورقہ بن نوفل کھڑے ہوئے، پھر بیٹھے، پھر کھڑے ہو گئے، پھر بیٹھ گئے، تیسری مرتبہ پھر کھڑے ہوئے، پھر بیٹھ گئے. اما خدیجۃ الکبریٰ کہندیاں نے اے ویر نوفل، ورقہ بن نوفل خیر ہے، کدے اٹھ دے ہو، کدے بیندے ہو، کدے اٹھ دے ہو پھر بیٹھ جاندے ہو. جناب ورقہ بن نوفل کہنے لگے اے بہن ختیجہ تیری خواب دی تعبیر ہے وے، تیری خواب دی تعبیر ہے وے تو نبیاں دے امام دے نکاح وچ آ جاویں گی. اے ورقہ بن نوفل کہنے لگے ختیجہ تیرے خواب دی تعبیر بندی ہے کہ تیرا نکاح امام الانبیاء نال ہوے گا. حضرت خدیجۃ الکبریٰ کہندیاں نے میں دل وچ خیال کیتا کہ میں تے ارادہ کیتا سی کہ ہن شادی کرنی، 2 شادیاں پہلے کیتیاں، خامن فوت ہو گئے، فرمایا ہن شادی نہیں کرنی. اما خدیجۃ الکبریٰ پیاں کہندیاں نے فرمایا جدوں پھر ارادہ کر لیا نا میں خواب ویکھیا. جدوں ایک خواب ویکھیا تے میں پھر پوچھنی اپنے ویر ورقہ بن نوفل کولوں کہ اے ورقہ بن نوفل پھر دس صحیح او دا نام کی ہوے گا؟ او دا نام کی ہے؟ او دی کوئی نشانیاں کی نے؟ آؤ ذرا دوستانے دی وقار امام الانبیاء آقا کریم حضور دے غلاموں جناب حضرت ورقہ بن نوفل کہن لگے اے بہن ختیجہ او دی نشانی سب تو پہلی اے وے جدوں او چلدا ہوے گا او دے تے بدلا نے اپنی چھاں کیتی ہوندی اے. فرمایا دوجی نشانی ہو دیئے وے، فرمایا او دے دوویں کندیاں دے درمیان اللہ نے مورے نبوت لائی ہوئی ہے. فرمایا 2 نشانیاں یہ نے جناب حضرت خدیجۃ الکبریٰ کہن لگیاں کہندیاں نے اے ویر ورقہ بن نوفل پھر انہاں تے دسنا جیڑا آن والا او دا نام کی ہوے گا؟ جناب حضرت ورقہ بن نوفل کہن لگے اے بہن ختیجہ او دا نام جناب حضرت سیدنا محمد مصطفیٰ ہوے گا.
جناب حضرت ورقہ بن نوفل کہندے نے اودا نام جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے گا۔ حضرت اما خدیجہ الکبریٰ کہندیاں نے جدوں میرے کنا دے اندر حضور دا نام آیا فرماندیاں نے میرے دل تک ٹھنڈک گئی ہے، اے خدیجہ جدے نکاح وچ تو ہون والی ہے اے کوئی عام نہیں ہے تے نبیاں دا بھی امام بن کے آئے گا۔ حضرت ورقہ بن نوفل دے کولوں خواب دی تعبیر پوچھی کر وچ آ گئیاں۔ شاہ عبد المحق محدث عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے فرمایا لوگوں مکے دے اندر ایک میلہ لگدا سی، مکے دے اندر جناب والا ایک میلہ لگنا، سارے لوگاں نے اکٹھیاں ہو جانا، بیبیاں تے جناب والا علیحدہ ہو جانا، بندیاں نے الگ ہو جانا، مرداں ایک پاسے عورتاں ایک پاسے ہو جانا۔ جدوں ایک پاسے ہو گیا نے تے میلہ پیا لگا میں، مرد اپنے پاسے نے بیویاں اپنے پاسے نے۔ جناب شاہ عبد المحق محدث دہلوی شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے فرمایا کائنات والو انہاں بیبیاں دے اندر ایک یہودیاں دا بڑا بڑا عالم آ گیا جنہیں ہاتھ وچ اپنیاں کتاباں پڑھیاں ہوئیاں نے، آ کے کہن لگا نی بیبیو تانو مبارک ہووے۔ انہیں کہا جا ٹر جا تو کتھے بیبیاں میں جا گیا میں، انہیں کہا میں ٹر جاواں گا پر ایک بات میری سماعت کر لیا جے، میں مبارک دین واسطے آیا ہاں، اے بیبیو تانو مبارک ہووے۔ ان ایک نبی مکے دے اندر آخر الزمان پیغمبر آوے گا، ایک نبی آخر الزمان پیغمبر آوے گا۔ شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرما جی دونا جناب والا اینی گل کی تھی اون والا یہودیاں دا بڑا وڈا عالم کہندا ہے، کہندا نہیں بی بی ہو او بی بی بڑیاں مقدراں والی ہوے گی، او بی بی بڑیاں بختاں والی ہوے گی، او بی بی بڑیاں نصیباں والی ہوے گی، او جڑی بی بی اس نبی دے نکاح وچ آ جاوے گی، او جڑی بی بی اس نبی دے نکاح وچ جاوے گی۔ جناب والا جدوں اینی بات کیتی او یہودیاں دا عالم جان لگا، او جدوں چلیا جناب حضرت خدیجہ نے اپنی نوکرانی نو کلیا کہندیاں نے نہیں جانی اے نفیسہ یہ دے کولوں پوچھ کے تے آنا او جیڑا نبی آوے گا او دا نام کی ہوے گا۔ جناب حضرت نفیسہ گئیاں نے جا کے کہن لگیاں عالمہ انہاں تے دسنا جیڑا نبی آوے گا اس نبی دا نام کی ہوے گا۔ او جناب والا یہودیاں دا عالم کہن لگا اے بی بی او دا نام محمد، او دا نام محمد مصطفیٰ ہوے گا۔ حضرت خدیجہ الکبریٰ کہندیاں نے فرماندیاں نے او خواب پھر یاد آیا جیڑا خواب میں ویکھیا سی جدی ورقہ بن نوفل نے تعبیر دسی ہے، جندہ دے بارے فرمائے اے خدیجہ تینو مبارک ہووے تو محمد مصطفیٰ دے نکاح وچ آ جاویں گی، اے خدیجہ تینو مبارک ہووے۔ حضرت ذی وقار توجہ فرمانا، وقت گزردا گیا، وقت گزردا گیا، تیرے میرے مصطفیٰ بھی جوان ہوئے، حضور دی جدوں چڑھ دی جوانی مصطفیٰ دی واہ سونا تیری جوانی تو بھی صدقے جاواں، سونیا تیری جوانیاں تو جوانیاں قربان کر دئیے۔ حضرت رسول صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دی پھپھو جان جناب حضرت عاتقہ اور دوسری پھپھو جناب حضرت جناب والا صفیہ، تیسری پھپھو جناب حضرت ام حکیم بیدہ، اے حضور دیاں تین پھپھیاں نے، سب تو وڈی جناب حضرت ام حکیم بیدہ، دوسری پھپھی جناب حضرت صفیہ، تیسری پھپھو تیرے میرے مصطفیٰ دی جناب حضرت عاتقہ۔ اے تانوں تے مینوں بھی پتہ وے او بابا سب تو چھوٹیاں پھپھیاں دا پیار اپنے بھتیجیاں دے نال بڑا ہی ہوندا وے۔ ایک دن حضور علیہ الصلوۃ والسلام دی پھپھو جان جناب حضرت ابو طالب دے ویڑے وچ آئیاں نے، ویکھیا کہ حضرت ابو طالب تے حضور گفتگو پہ کردے نے، جناب حضرت عاتقہ کہندیاں نے ویرا میرے سونیا بھتیجیا کیڑی گفتگو پہ چل دی ہے۔ حضرت ابو طالب کہن لگے اے عاتقہ میں اپنے بیٹے محمد روپیہ کہنا وا سونیا ہن تسی جوان ہو گئے ہو، ہن تسی تجارت دے واسطے دوسرے ملکاں وچ جایا کرو، تسی تجارت دا ہن کاروبار کریا کرو۔ حضرت عاتقہ کہن لگیاں حضور علیہ الصلوۃ والسلام دا متھا چوم کے
کہندیاں نے پتیجے اگر تو آکھے نا میری مکے دے اندر جڑی سب تو مالدار بی بی ہے جدے کولوں لوگ مال لے کے تجارت دے واسطے جاندے نے وہ بی بی میری بڑی سہیلی ہے اگر تو آکھے تے میں جا کے او دے اگے آکھاں کہ 2 اونٹاں دا مال میرے پتیجے نوں وی دے دے ادھر جناب والا حضور نے فرمایا ٹھیک ہے پھپھو جی تسی کہہ دیو حضرت عاتقہ چلدیاں اما ختیجہ الکبریٰ دے دروازے تے آئیاں دروازے تے دستک دیتی پوچھیا کون ہے کہندیاں نے میں عاتقہ آئیاں دروازہ کھولیا گیا آؤ عاتقہ کیویں آئیاں جے آپ فرمان لگیا ختیجہ میرا پتیجہ جوان ہو گیا وے ہن ساڈا دل کردا ہے ساڈا پتیجہ بھی تجارت دے واسطے جاوے اونوں جناب والا 2 اونٹاں دا مال دے دیو جناب حضرت ختیجہ الکبریٰ امہات المومنین کہہ لگے عاتقہ اے عاتقہ میں مال دین تو پہلا دا انٹرویو لواں گی میں ویکھاں گی صحیح نا وہ ہے کون کاروبار کر بھی سکدا ہے تے نہیں کر سکدا حضرت عاتقہ کہندیاں نے اے ختیجہ جیڑا کائنات دے اندر سب تو اعلی بن کے آیا ہوئے جیڑا کائنات دے اندر سب تو سونا بن کے آیا ہوئے جدے واسطے کائنات بنائی ہوئے وہ سونا بڑیاں شانہ تے رب نے عقلاں عطا کیتیاں ہویاں نے آقا کریم حضور دے غلاموں تیرے میرے کریم آقا حضور علیہ السلام نے پھپھو جان نے جدو انی گفتگو ہوئی ہے انہیں کہا جاؤ نہ بلا کے لے کے آو حضرت عاتقہ جدو چلیاں حضرت ختیجہ کہندیاں نے عاتقہ اینا تے دس سنائیو دا نا کیے محبت نہ فرماؤ ذرا سبحان اللہ فرمایا نہیں عاتقہ اینا تے دس نہیں ہودا نہ کیے حضرت عاتقہ کہندیاں نے اے ختیجہ اساں اپنے پتیجے دا نام جناب محمد رکھیا ہویا وے ساڈے پتیجے دا نام محمد ہے حضرت ختیجہ الکبریٰ کہن لگیاں کہندیاں نے عاتقہ جلدی کر پھر بلانا میں ویکھانا چاہنیاں کہ جیڑا میریاں خواباں دے وچ پیا ہوندا وے جنہاں ذکر پچھلیاں کتاباں دے وچ پیا ہوندا وے ویکھاں دے صحیح او جوان کڈا کو سونا وے حضرت عاتقہ جدوں اپنے گھر ول چلیاں جناب حضرت ختیجہ الکبریٰ پردے وچ آ گئیاں اپنے غلام میسرہ نو کہہ دیتا میسرہ یہ بات یاد رکھیا جے مکے دے اندر کسے دا ڈبل سٹوری مکان نہیں سی سب دے سنگل مکان نے پر او بی ختیجہ الکبریٰ واحد مکے دے اندر جدا چبارہ بھی ہے وے جدا جناب والا اتے بھی کار ہے وے حضرت ختیجہ الکبریٰ اپنے غلام میسرہ نو کہن لگیاں اے میسرہ گلی دے کونے تے کھڑے ہو جا جدو محمد چل دا ہوئے میرے ویڑے بھی لاوے او جدو چل دا ہویا ساڑے کار والے آوے میں نو دسی میں چبارے تے چڑھ کے ویکھاں گی کہ جدیاں نشانیاں یہودیاں دے عالم دس دے رہے نے کیا او واقعی اوہی محمد میرے ویڑے وچ پہ آیا ہوندا جناب حضرت ختیجہ الکبریٰ اپنے گھر دے اندر نے میرا تے ایمان ہے میرا تے عشق دے وجدان پہ کہندا او بھی کہندیاں ہون گیاں او آ جاون میرے ویڑے اے ہو منگدا دعا بیٹھا او آ جاون منگدا دعا بیٹھا او نہ لنگنا اسے رستے میں تایوں گر سجا بیٹھا ادھر حضور دے صلاۃ و سلام دی پھپھو جان چلیاں گئیاں نے جا کے حضرت عاتقہ کہندیاں نے آ وئی سونے آ جا میں اپنی سہیلی نال گل کیتی ہے اونٹ مل جاون گے مال مل جاوے گا تجارت دے واسطے ادھر حضور علیہ الصلوۃ والسلام چلدے اما ختیجہ الکبریٰ دے ویڑے ول پے اوندے نے ادھر جدوں میسرہ نے دسیا بی بی او نوجوان سونا پیا ہوندا ہی ادھر حضرت ختیجہ الکبریٰ نے اپنے جناب والا چھت تے چڑھ کے جدوں منظر ویکھیا کی ہے کہ جوان سونا مصطفیٰ چل دے آ رہے نے ساری کائنات دے اندر توپے او سونے تے بدلا نے چھاں کیتی ہوئی ہے
حضرت جناب والا خدیجہ الکبریٰ جدوں منظر ویکھیا بات ہور مختصر کر دینا حضور دے غلاموں وقت گزردا گیا حضور نال ملاقات ہوئی پردے دے اندر اے بات یاد رکھے اجے عالم جہان دے اندر جدوں اجے پردے دا حکم نہیں آیا اے پاک بی بی ادوں بھی پردہ کر دیے سیدہ فاطمہ زہرا دی اماں جان حسنین کریمین دی نانا جان جناب نانی جان جناب حضرت اماں خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا وقت گزر ملاقات ہو گئی انہوں نے کہا تجارت واسطے جاؤ گی جاواں گے جی بات ہو گئی جدوں پھر وقت آیا جدوں قافلہ لے کے جان دا وقت آیا آقا کریم حضور دے غلاموں جدوں وقت قافلہ لین کے جاندا آیا میسرا نو اپنے غلام نو جناب والا حضرت خدیجہ الکبریٰ نے چند وصیتاں کیتیاں کہندیاں نے اے میسرا اے بات یاد رکھی تو جاویں محمد مصطفیٰ دے نال میں تینوں ایک ایک کم دے بدلے ایک ایک ہزار دینار دواں گی جیڑا بھی تو کم ویکھے عجیب و غریب ویکھے جیڑا بھی تو کوئی نواں کم ویکھو لکھ لویں اپنی جناب والا نوٹ کر لویں لکھ لویں اس کم نو حضرت میسرا کہندے نے میں حضور دے نال چل پیا جدوں قافلہ چلن دا وقت آیا حضرت اماں خدیجہ الکبریٰ نے تیرے میرے مصطفیٰ دے واسطے مصری جوڑا منگوایا سونا مصری لباس منگوایا آقا کریم دے واسطے عراقی امامہ منگوایا تیرے میرے آقا کریم دے واسطے جناب والا ایرانی رومال منگوایا سور دی بارگاہ وچ عرض کیتی سونیا لباس پہنو حضور نے وہ لباس پہنیا سونا جناب والا جدوں تیاری ہو گئی قافلہ جدوں چان لگا حضرت خدیجہ الکبریٰ کہندیاں نے ایک بات میں سرا یاد رکھنی ہے جدوں قافلہ جان لگے جیڑا اونٹ اس نبی محمد مصطفیٰ نو دینا وے او اونٹ او لے کے آنا ہی جیڑا سب تو خطرناک ہوئے جڑا جناب والا کسے دے قابو وچ نہ آندا ہوئے کتابات دے اندر ذکر ہوندا وے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر او اونٹ پیش کیتا گیا جنوں 8 بندے لگ کے پھڑ کے پانی پلاندے نے او اونٹ حضور علیہ السلام نے امامہ بھی پا لیا جدوں سونا لباس بھی مصری پایا آقا کریم نے ہتھاں دے اندر حضور دے کندیاں مبارکاں ہوتے او ایرانی رومال آیا آقا کریم حضور دے غلاموں جدوں ایک قافلہ پھر تیار ہویا حضور دی بارگاہ دے اندر او اونٹ لے کے غلام پہ ہوندے نے 8 بندیاں نے جناب والا اس اونٹ دیاں نکیلاں پکڑیاں نے حضرت ابو طالب کہندے نے بھتیجیا او اونٹ جڑا سب تو بولا اونٹ ہے جڑا سب تو خطرناک اونٹ ہے او تاڑے واسطے پہ ہوندا وے حضور علیہ السلام فرمان لگے فرمایا چاچا پریشان نہ ہو فرمایا اونٹ بھی ویکھے گا سارا جگ بھی اج معاملہ ویکھے گا فرمایا جو ساری کائنات اج معاملہ ویکھے گی آقا کریم حضور دے غلاموں جدوں پھر اونٹ آیا حضور علیہ السلام انہاں بندے 8 بندیاں پکڑیا ہویا وے جدوں حضور دے بارگاہ وچ آیا تیرے میرے مصطفیٰ نے انج کر کے اودی نکیل پکڑی او انج لگدا سی جویں پہلا ہی مصطفیٰ دا غلام بنیا ہویا ہے وہ جی میں پہلا ہی حضور دا غلام ہے بات مختصر کرنا حضور دے غلاموں پھر قافلہ روانگی دا وقت آیا اس قافلے دے اندر ابو جال بھی موجود ہے ابو جال کہنے لگے حضور علیہ السلام قافلے میں چلے میسرا نے اعلان کیتا بی بی پاک دے غلام نے اعلان کیتا قافلے والوں خبردار آج اس قافلے دا سردار اے ہاشمی اے مطلبی سونا محمد عربی بنے گا آج اس قافلے دا سردار محمد عربی نے ابو جال کہنے لگا نا سی نہیں مندے اے تے اجے کل دا جوان ہے پہلی واری پیا جاندا ہے اساں اے دی سرداری نہیں مننی حضرت خدیجہ الکبریٰ کہنے لگیاں میں سرا جا کے ابو جال نو کہہ دے خبردار اگر اے دی غلامی تے نوکری وچ جانا ہی اگر اے دے متحد جانا ہی تے ٹھیک ہے نہیں تے سامان واپس کر دے اسی تے نال تجارت دا کاروبار ہی نہیں کران گے اسی تے تجارت دا مال بھی اونوں دیواں گے جیڑا مصطفیٰ دی غلامی وچ نال جاوے گا حضور علیہ السلام دے غلاموں وقت جناب والا تھوڑا رہ گیا اور مختصر کر دینا پھر جناب والا قافلہ چل پیا قافلہ چلدا جناب والا حضور سرداری پہ کر دینے حضور دی سربراہی دے اندر قافلہ پہ چلدا بات اور مختصر کر دینا جدوں قافلہ چلدا حضور علیہ السلام دے غلاموں ملک شام وچ پہنچیا جدوں ملک شام دے وچ پہنچیا او میسرا کہندا میں منظر پیا ویکھنا تو میرے ول کریا جی میرے ول اکھ وچ اکھ پا کے ویکھیا جی سر ٹوٹ کے نہ سنیا کرو حضور دے غلاموں اما خدیجہ الکبریٰ دی شان ہے سینے چوڑے کر سی انہاں نوں ماں مندنے ہاں حضور نے ساری ازواج نوں ماں مندنے ہاں سینے چوڑے کر کے آنکھاں کھول کے ہاتھ چکیا کو سبحان اللہ
حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں وقت گزر لگا قافلہ چلدا چلدا ملک شام وچ پہنچیا سارے تجارت جناب والا تاجراں نے اپنا اپنا سامان فروخت کیتا انہاں کوئی کسے جناب والا اپنے بت دی قسم چکدا ہے کوئی کسے بت دی قسم چک کے مال پہ ویچ دے نے جدوں انہاں اپنا سارا مال ویچ لیا حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب حضرت میسرہ کہندے نے حضور علیہ الصلوۃ والسلام نے پھر شام دی منڈی دے اندر اعلان کیتا تاجرو اوے آؤ اج محمد عربی دے کولوں بھی مال ویکھو حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب میسرہ کہندے نے جدوں حضور نے ایک بولی بولی ہے اور جدوں میٹھی بولی حضور نے ملک شام دی منڈی وچ بولی سارے تاجر حضور وال آ گئے او حضرت جناب میسرہ کہندے نے لوگو او انج پیا لگدا سی او ساری منڈی ہوئی نہیں خدا دی خدائی پہ ٹری اوندی ہے خدا دی ساری خدائی ٹری پئی ہوندی ہے آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں تیرے میرے مصطفیٰ حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں مال اپنا وکھایا شام دے تاجراں نے ویکھیا حضرت میسرہ کہندے نے حضور نے پھر جنی بولی منہ وچوں کڈی ہے جو قیمت حضور نے منگی ہے انہاں اوہی قیمت عطا کر دتی ہے او میسرہ کہندا میں پہلی مرتبہ نہیں اگے بھی بڑی دفعہ قافلیاں نال آیا واں بڑا تجارت دا مال لے کے آیا واں پر کدے انج کسے نے سودا نہیں ویچیا او جویں حضرت عبداللہ دے پتر محمد نے سودا ویچے آوے آقا کریم حضور دے غلاموں جناب حضرت میسرہ کہندے نے آپ فرمان لگے فرمایا کائنات والو سامان جدوں سب فروخت کر دیتا اسی جڑا سامان تے مال لے گیا جدوں ویچ دیتا پر میں ویچ کے جدوں اسی واپس آئے ہاں جناب حضرت میسرہ کہندے نے چلدیاں ایک جگہ تے قافلے نے پڑاؤ کیتا ایک جگہ تے آ کے قافلہ رک گیا سارا جدوں قافلہ رکیا حضور نے فرمایا میسرہ اسی انہاں قافلے والیاں دے نال نہیں بواں گے حضور پھر اساں کتھے بہنا ہے فرمایا او سامنے ایک رخ نظر پیا ہوندا ہے او سامنے ایک درخت نظر پہ آندا سی او دے کول جا کے بواں گے حضرت میسرہ کہندے اسی جا کے حضور دے نال اسی جا کے اس رخ دے قریب بیٹھ گئے او دے نال ٹیک لا لئی حضرت میسرہ کہندے نے میں انج کر کے درخت ول ویکھدا واں او دے تے شاخاں بھی کوئی نہیں او دے تے پتے بھی کوئی نہیں آپ فرماندے نے پر میرے تے توپ بھی کوئی نہیں فرماندے نے میرے تے توپ بھی کوئی نہیں حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ کہن لگے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور سارے جناب والا دوسرے قافلے والے جڑا بڑا درخت سر سبز تے ہرا وے او دے تھلے بیٹھے سی بھی انہاں کول چلنے آ حضور نے فرمایا میسرہ بے شک درخت دا رخ سکا وے تیرے تے توپ تے نہیں نا ہاتھ چوک کے آکھو نا مالکہ جڑا اما ختیجۃ الکبریٰ دی شان وچ آ چکے حضور دا صدقہ او دی امی دی شان بلاندے ہو جاوے حضرت میسرہ کہندے نے حضور نے فرمایا میسرہ تیرے تے توپ تے نہیں نا حضور توپ کوئی نہیں حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب حضرت میسرہ کہندے نے اسی جا کے اس درخت دے رخ تھلے بیٹھے ہیں ساڈے تے بدل نے چھاں کیتی ہے سارے میداناں دے اندر توپے فرمایا جتھے مصطفیٰ نے اوتھے بدلاں دیاں چھاواں پیاں ہوندیاں نے بدلاں دیاں چھاواں ہوئیاں پیاں نے امام الانبیاء کا کریم حضور دے غلاموں جناب والا جناب میسرہ کہندے نے تھوڑی دیر گزری میرے کول ایک ضعیف العمر بابا آ گیا وہ انج چہرے تو انج لگدا جویں کسے گرجے دا پادری ہے انج لگدا جویں کسے دا عالم ہے آ کے میرا بازو پھڑ کے کہن لگا او جوانا انہاں تے دسنا تیرے نال جڑا جوان آیا اے کون ہے اور جڑا جوان تیرے نال آیا کون ہے جناب حضرت میسرہ کہندے نے میں پوچھیا تو کون ہے انہیں کہا سامنے ساڈا گر جاوے میں انہاں دا پادری ہاں اب حضرت جناب میسرہ کہندے نے ہاتھ وچ جناب والا ضعیف العمر دیاں بڑیاں جناب والا پھٹیاں پرانیاں کتاباں انہیں ان کر کے ہاتھ وچ پھڑیاں ہویاں نے حضرت میسرہ نو آ کے کہن لگا کہندا او جوانا مینوں انہاں تے دسنا اے جڑا جوان تیرے نال آیا کون ہے انہیں کہا ہویا کی ہے تو دسنا پہلا انہیں کہا یار پہلا تو دس کون ہے انہیں کہا اے دا نام محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دا نام نامی سرم گرامی جناب حضرت سیدنا محمد انہیں کہا کتھوں آئے ہو انہیں کہا سی مکے شہر کھجوراں والے شہر مکے وچوں آئے ہیں او پوچھن لگا جدوں اینی معلومات انہیں لے لئی حضرت میسرہ کہندے نے بابا پھر انہاں تے دسنا تو کیوں پیا پوچھنا میں او تو انہیں سوال کیوں پیا کرنا میں او آن والا پادری کہن لگا اے جوانا ساڈیاں کتاباں وچ لکھیا ہویا وے او جیڑا اس درخت دے تھلے آ کے بوے گا وہ سارے جگ دا طبیب ہوئے گا عرشاں والے رب دا حبیب ہوئے وہ عرشاں والے رب دا حبیب ہوئے گا ساڑیاں کتاباں میں لکھیا ہویا وے وہ آن والا پادری کہندے کاش میں ادو زندہ ہوواں جدو سونا نبوت دا اعلان کرے میں ادو انہاں دا کلمہ پڑھ کے غلامی وچ شامل ہو جاواں
آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں وقت گزردا گیا قافلہ چلدا چلدا جدوں واپس مکے شہر وچ پہ آوندا ہے ادھر جناب والا مکے وچ خبر مل گئی کہ اج قافلے نوں بڑا جناب والا منافع ہویا وے اج تجارت دا کاروبار بڑا ودیا ہویا وے کسے دا کوئی نقصان نہیں ہویا کسے نوں جناب والا کاٹا کوئی نہیں پیا جناب والا بڑے سارے نوں مال دی تجارت وچوں کاروبار وچوں اچھا کاروبار گزریا وے ادھر جدوں مکے دے اندر قافلہ پہ آوندا وے جدوں دور حضرت اما خدیجہ الکبریٰ آ فرمان لگی اپنی غلام اپنی نوکرانی نفیسہ نو فرما دیا نے نفیسہ جلدی کر چھت تے چڑھ جا جدوں دوروں قافلہ نظر آوندا ہوے تے مینوں دسی میں بھی قافلے دا استقبال آپ کراں گی میں قافلے دا استقبال کراں گی آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں جدوں پھر قافلہ قریب آیا غلام نے نوکرانی نے جا کے آکھیا بی بی پاک جی وہ قافلہ سامنے نظر پہ آوندا وے حضرت اما خدیجہ الکبریٰ جلدی نہ اپنے گھر دی چھت تے آئیاں آپ نے جدوں منظر ویکھیا سارا قافلہ ہے اس قافلے دے اندر ابو جہل بھی موجود ہے مکے دے بڑے بڑے تاجر اس قافلے دے اندر موجود نے حضرت خدیجہ الکبریٰ منظر پیاں ویکھدیاں نے سارے قافلے والے پیچھے پیچھے نے اگے اگے نبیاں دے امام دے سردار دی سواری پہ چل دی ہے حضور دی اگے اگے سواری پہ چل دی ہے حضرت اما خدیجہ الکبریٰ نے یہ منظر ویکھیا کہ سارے قافلے والے تے سورج دی توپے پر سونے اتے بدلا نے چھاں کیتی ہوئی ہے آقا کریم حضور دے غلاموں ہور مختصر کر دینا جدوں قافلہ حضور دی حضرت خدیجہ الکبریٰ کو لا گیا انہاں اپنا مال دیتا انہاں کہی آ سانو بچے کسے کچھ دسیا آقا کریم علیہ الصلوۃ والسلام حضور دے غلاموں جدوں تیرے میرے مصطفیٰ حضور دے نبیاں دے امام حضرت اما خدیجہ الکبریٰ نو آ کے دسیا جی اے پرافٹ ہوئیے اینا منافع سانو ہویا وے حضرت اما خدیجہ الکبریٰ روک کے کہن لگی اپنے غلام میسرا نو بلایا میسرا یا نا قریب آ جاؤ مینوں دس تے صحیح رستے وچ کی ویکھیا آئی انہیں کہا بی بی کی دسا انہیں کہا بی بی سارے قافلے تے تپاں دی چھاں میں جناب والا سورج نے توپ کیتی ہوئی ہے پر اس محمد عربی اتے بدلاں دی چھاں میں حضرت خدیجہ الکبریٰ کہنے لگے میسرا اے بات تیری ٹھیک ہے میں اپنی اکھاں دے نال منظر ویکھیا وے انہیں کہا ہور کی ویکھیا ای انہیں کہا اینے کمالات ویکھے نے اینے کمالات ویکھے نے اینے کمالات ویکھے نے جڑے لفظاں وچ بیان ہی نہیں کر سکدا انہیں بیان نہیں کر سکتا اللہ اکبر وقت گزریا پھر حضرت اما خدیجہ الکبریٰ اپنی سنوکرانی جناب حضرت نفیسہ نو کہنے لگی ہیں جاؤ پھر پیغام لے کے جاؤ حضور دے ویڑے وچ نکاح دا حضور دی پہلی شادی تے چڑھ دی جوانی مصطفیٰ دی محبت نہ فرماؤ نہ ذرا باہر والے تسی بھی اللہ کیا خود نہ سبحان اللہ نکاح دا پیغام کر لیا حضرت اما خدیجہ الکبریٰ نے حضور نے فرمایا ٹھیک ہے نکاح میں کرنا ہے فرمایا اپنے چاچے ابو طالب کو پوچھ کے دساں گے حضرت ابو طالب کو پوچھا سونا نکاح دا پیغام آیا فرمایا سونا تسی راضی ہو تو اسی بھی راضی ہیں نکاح دا وقت مقرر ہو گیا نکاح دا وقت اچھا بولو نکاح دا وقت مقرر ہو گیا جی حضور دا جدو نکاح ہویا اما خدیجہ الکبریٰ دے نال جدوں ساڈے گھراں وچ شادی ہوندی ہے بیٹی دی بہن دی کسے دی عزیز دی تے نکاح دے وچ گواہ ہوندے نے نا بولو تو صحیح نکاح وچ گواہ ہوندے نے حضرت اما خدیجہ الکبریٰ جدوں حضور نال نکاح ہویا نا اودے وچ گواہ کیڑا جے پہلے گواہ دا نا حضرت ابوبکر صدیق جڑا بول سکدے اچھا بولے سبحان اللہ گواہاں دے اندر حضرت ابوبکر صدیق نے تے نکاح کنے پڑھایا ہے نکاح کنے پڑھایا ہے آہا واہ بابا تیری عظمت کو سلام ہے چنگی ماں نے تینوں جمے ہیں آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نکاح حضرت ابو طالب نے پڑھایا نکاح پڑھان تو بعد تیرے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت ابو طالب نے پھر خطبہ بھی پڑھیا ارے نکاح میں اجابت قبول کرنا ہے بیٹا تینوں قبول ہے تو تینوں قبول ہے یہ صرف یہ باپ بھی کر سکتا ہے بھرا بھی کر سکتا ہے بھرا بھی کر سکتا ہے پیو بھی کر سکتا ہے تو پھر مولوی صاحب نے کیوں بلایا جاتا ہے قیامت تک حضرت ابو طالب نے فرما دیتا فرمایا پاویں تسی میرے بارے زبانہ کھول دے رہو فرمایا قیامت تک تہاڈا لنگر میرے صدقے چلدا رہے گا حضرت سیدنا ابو طالب نے خطبہ دیتا نکاح دا خطبہ پڑھیا فرمایا الحمدللہ الذی جعلنا من ذریتی ابراہیم
زبانہ کھول کے کہندے ہو نبی دا چاچا نا انہاں نے جناب والا کئی کچھ الفاظ بول دے ہو او ساڈی تے زبان ہی زیب نہیں دیندی او الفاظ بولے جاون او خدا دی قسم ہے او تو بعد وچ مصلی تے کھلو کے پڑھیا ہے الحمدللہ رب العالمین تو بعد وچ پڑھیا ہے حضرت ابو طالب نے حضور دی 25 سال دی عمر دے اندر پڑھیا ہے الحمدللہ الذی جعلنا من ذریتی ابراہیم کہندے نے لوگوں ساریاں تعریفاں اس اللہ دے واسطے ساریاں تعریفاں حمدہ تے ثناواں اس اللہ دے واسطے جس رب نے سانو ابراہیم دی اولاد وچوں پیدا کیتا وے نکاح ہو گیا شادی ہو گئی رخصتی ہو گئی تیرے میرے مصطفیٰ کریم علیہ السلام اور کچھ کتابہ میں ذکر ہوندہ ہے کہ حضرت اماں خدیجہ الکبریٰ دے ویڑے وچ حضور رہے نے جدو نکاح ہو گیا نا اماں خدیجہ الکبریٰ دا تیرے میرے مصطفیٰ دے نال حضرت اماں خدیجہ الکبریٰ نے اپنی ساری نکرانیاں نو بلا لیا اپنے غلاماں نو بھی بلا لیا نکرانیاں بھی بلا لیا غلام بھی بلا فرمایا بھئی کھڑے ہو جو سارے او سارے ایک قطار وچ کھڑے نے اما خدیجہ الکبریٰ پہلی گل کیتی مصطفیٰ دی بارگاہ وچ عرض کیتی آقا اب میرے نوکر تے غلام نے سونا اے میرے نہیں تاڈے ہی نے اور صدقے جاواں مصطفیٰ دی پھر شان اتوں ہی قربان جاواں حضور دی عظمت اتوں حضور علیہ السلام نے فرمایا اچھا خدیجہ سارے غلام تے نوکر ساڈے نے حضور جی سونا ساڈے نے حضور فرمایا جاؤ بھائی اساں سارے تانوں آزاد کیتا جے آزاد کیتا دوجی روایت حضرت اماں خدیجہ الکبریٰ حکم دیتا فرمایا میرا جتنا بھی مال ہے سارا اکٹھا کرو سارا مال اکٹھا کر دیتا کتابہ میں ذکر ہوندا ہے کہ جڑا سونے دا ٹھیر لگا سی نا اماں خدیجہ الکبریٰ دے سامنے تو اس قدر این اونچا لگا سی کہ ایک پاسے مصطفیٰ کھڑے نے دوجے پاسے اماں خدیجہ الکبریٰ کھڑیاں نے تو حضور نو اماں خدیجہ نظر نہیں ہوندیاں اماں حضور نظر نہیں ہوندے انج ٹھیر لگا سونے دا عرض کیتی سونیا سب کچھ تیرا ہے سب کو جی تیرا ہے پھر حضور نے کی کیتا ہے ہائے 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 محبت نہ فرماؤ نظر آقا کریم نے فرمایا مکے دے غریباں میں چلان کر دیو آؤ بھائی سارے اج خدیجہ دی ویلی وچ آ جاؤ سارے مکے دے غریباں وچ او سارا سونا ونڈ دیتا آج کوئی بی بی پیچھوں کو چار آنے لے آوے نا تو بندے نو جیوں نہیں دیندی لیکن میں بات اکثر کرنا ہوں کہ اماں خدیجہ الکبریٰ ہوئے جنہ سارے غلام بھی حضور دے صدقے آزاد کیتے تے مال بھی ایک زبان تے اوف تک نہیں ہے کہ حضور میں ساری زندگی کمائی کر کے مال کٹھا کے دوسرا ونڈ دیتا ہے انہیں کہا سونا تو دیتا تے تیرا دیتا تیرے اتوں واریا او صدقے مجاواں تے تو عرشاں دے الاریا سارا مال اللہ اکبر قربان کر دیتا وقت گزرتا گیا شیب ابی طالب دا وقت آ گیا جدو مکے والے بائی کاٹ کیتا تیرے میرے مصطفیٰ شیب ابی طالب وچ کوئی وقت گزار دینے اما خدیجہ الکبریٰ بھی اوتھے نال نے حضور نے فرمایا خدیجہ تو تے بڑی مالدار سیں لوگ تیرے کو تجارت دا کاروبار واسطے مال لے کے جاندے سن عرض کیتی سونیا اینا مزہ ادو نہیں سی آیا تجارتاں تے مالاں دے اندر سونا جیڑا مزہ تیری غلامی دے وچ پیا ہوندا ہے حضور جنہ مزہ تیری غلامی وچ پیا ہوندا حضور اونہ مزہ اللہ اکبر وقت پھر گزردا گیا آقا کریم علیہ السلام دے غلاموں تیرے میرے مصطفیٰ نے اللہ دے ذکر واسطے غار حرا وچ جانا اللہ جڑا جنی محبت نہ بولے اوڈی چھیتی نو غار حرا تے چڑھنا بھی نصیب ہو جائے غار حرا وچ جانا آج اللہ تعالی سب نو لے جائے آکھو آمین سانو سارو بار بار اللہ لے جائے آج بھی ہوں تو سیڑھیاں بن گئی انہوں نے بڑی سہولت بناتی عربیاں نے پہلا پتھریلا زمین او عجیب و غریب پہاڑ تے بڑا دشوار جہا رستہ آقا کریم علیہ السلام دے غلاموں تے حضور علیہ السلام نے اس غار وچ جا کے اللہ دا ذکر کر دیا ہونا کئی دن اتھے گزر جانے کئی دن گزر جانے
آؤ ذرا دوستان وقاری امام الانبیاء آقا کریم حضور دے غلاموں، جدوں تیرے میرے آقا کریم نے غار حرا دے اندر جا کے آقا نے جدوں اللہ دا ذکر کر دے ہونا، جدوں خدا دی عبادت وچ مشغول ہونا، تیری تے میری ماں خدیجہ الکبریٰ نے حضور دے واسطے کھانا لے کے جانا، کتاباں وچ ذکر ہوندا وے حضرت اما خدیجہ الکبریٰ ایک دن چھڈ کے ایک دن جانا۔ اور میں تانوں سمجھا لگا حضور دے گھر مبارک جتھے مکے دے اندر مصطفیٰ دا او تو لگ کے غار حرا دا کم و بیش 3 میل دا سفر ہے، 3 کلومیٹر دا سفر ہے۔ حضرت اما خدیجہ الکبریٰ ایک دن چھڈ کے ایک دن جانا، اور جدوں غار حرا دا جیڑی اونچائی ہے کئی ہزار فٹ دی بلندی ہے، آقا کریم حضور دے غلاموں رستہ بھی بڑا دشوار ہے۔ اما خدیجہ الکبریٰ نے مصطفیٰ دی بارگاہ دے اندر جدوں حضور دے واسطے کھانا لے کے جانا، حضور علیہ الصلوۃ والسلام تے پھر وحی نازل ہو گئی، جبریل امین آ کے کہندے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم۔ جدوں حضور تے پہلی وحی نازل ہوئی ہے، پھر حضور علیہ الصلوۃ والسلام نے آ کے سب تو پہلا تیری میری اما خدیجہ الکبریٰ نوں دسیا وے، اے خدیجہ اللہ دا قرآن نازل ہویا وے، کہندیاں سونیا تسی ہن پہ کہندے ہو میریاں خواباں دی تعبیراں پہلاں بھی پتہ چل گئیاں نے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں تیرے میرے مصطفیٰ نے جناب والا حضور نے اعلان نبوت تو بعد بھی مکے دے اندر جناب والا حضور نے غار حرا وچ جانا، اللہ دا ذکر کردے ہونا، عبادت وچ مشغول ہونا۔ ایک دن ایسا وقت آیا اما خدیجہ الکبریٰ امہات المومنین تیری میری اما کھانا لے کے حضور دے واسطے کھان واسطے لے کے پیاں جاندیاں نے، جدوں چلدیاں جناب والا غار حرا تے پہنچیاں نے، غار حرا تے پہنچیاں، پھر او دی بلندی تے جدوں چڑھنا شروع کیتا حضرت اما خدیجہ الکبریٰ او دی بلندی تے پیاں چڑھدیاں نے، جدوں چڑھدیاں قریب پہنچیاں نے، رب ذوالجلال نے فرمایا جبریل جی حکم رب جلیل، اور میں جلدی کر یار دی بارگاہ وچ ٹر جا، مالک حکم کیے، فرمایا جا کے میرے یار دی بارگاہ وچ سلام آکھی، نالے آکھی سونیا او جیڑی بی بی تیرے واسطے کھانا لے کے پئی ہوندی ہے اونوں عرشاں والا خدا سلام پیا بھیجدا وے، عرشاں والا خدا سلام پیا بھیج داوے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں جبریل نے سدرہ دا مقام چھڈیا، غار حرا تے حضور دی بارگاہ وچ آ گیا، عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ و دعا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماذا البصر دے نین تے کاجل والیا، آقا عرشاں والا خدا سلام پیا بھیج داوے، عرشاں والا خدا بیاکدا سونیا او جڑی بی بی تیرے واسطے کھانا لے کے پئی ہوندی ہے، آقا اونوں عرشاں والے رب دا بھی سلام ہے، میں جبریل دا بھی سلام ہے، میں جبریل دا بھی سلام اما خدیجہ الکبریٰ آ گئیاں، جدوں حضور دے قریب پہنچیاں، حضور لباں تے اج حضور دے لباں تے مسکراہٹ ہے، اما خدیجہ الکبریٰ ول ویکھ کے حضور پہ مسکراندے نے، عرض کیتی ماہیا سونیا ڈولنا مسکراون دی وجہ کی ہے؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا خدیجہ، فرمایا مسکراون دی وجہ یہ وے، فرمایا آ میرے کول غریبی جبریل کھڑا ہویا وے، آقا جی جبریل کی پیا آکھدا وے، فرمایا اے خدیجہ جبریل پہ کہندا سونیا اما خدیجہ الکبریٰ نو عرشاں والے خدا دا سلام پہ پیش کردا وا، فرمایا خدیجہ تینوں عرشاں والے خدا دا بھی سلام آیا وے، اور اے خدیجہ تینوں جبریل امین دا بھی سلام ہے، امام الانبیاء کا کریم حضور دے غلاموں عرض کیتی سونیا ہور حکم کیے، فرمایا خدیجہ جبریل پہ کہندا سونیا اما خدیجہ نو مبارک دے دیو کہ رب العالمین نے جنت دے اندر بڑا عالی شان بڑے قیمتی موتیاں والا جڑا محل ہے اساں نبی دی بیوی خدیجہ الکبریٰ واسطے رکھ چھڈیا وے، فرمایا جتھے خاموشی ہوئے گی، جتھے جناب والا کوئی بڑی شور شرابہ نہیں ہوئے گا، جتھے بڑی خاموشی او موتیاں والا محل اما خدیجہ الکبریٰ نو دتا وے، فرمایا سونیا ہور حکم کیے، فرمایا اے خدیجہ جبریل پہ کہندا سونیا اما خدیجہ الکبریٰ دی بارگاہ دے اندر عرض پیا کردا ہے، اے سونیا عرشاں والا رب پیا کہندا ہے بی بی واسطے کھانا تاڈے واسطے لے کے پئی آئی ہے، سونیا انہاں نو آکھو مبارک دے وہ کہ اللہ تعالیٰ اپنے فضل دیاں چادراں بھی عطا کرے گا۔
پھر وقت گزرتا گیا حضرت اماں خدیجہ الکبریٰ حضور علیہ الصلوۃ والسلام دے جدوں نکاح وچ آئیاں نے جتنی دیر حیات رہیاں نے جتنی دیر زندہ رہیاں نے تیرے میرے مصطفیٰ نے دوجا نکاح نہیں کیتا آپ دی لختے جگر حضرت سیدہ کائنات اماں خدیجہ الکبریٰ دی بیٹی حسنین کریمین دی اماں جان جتنی دیر حیات رہیاں نے مولا علی نے بھی دوجا نکاح نہیں کیتا کائنات والے ہو اے او بیبیاں نے جدی بیٹی بھی بڑی آلہ وے جنہ دی ماں بھی بڑی آلہ وے آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں پھر وقت گزر دے حضرت اماں خدیجہ الکبریٰ جدو انجدہ رمضان مبارک دعوت دینا آیا حضرت اماں خدیجہ الکبریٰ بخار دی حالت دے اندر نے اس قدر علیل نے آقا کریم علیہ الصلوۃ والسلام بار بار آ کے کہندے نے خدیجہ دس نہ تیرا کی حال ہے دس نہ تیرا کی حال ہے اماں خدیجہ الکبریٰ اج 10 کل 10 رمضان مبارک ہے اماں خدیجہ الکبریٰ 10 محرم نو دنیا فانی تو کوچ کیتا ہے حسنین کریمین دی نانی ہے بی فاطمہ زہرا دی اماں جان نے حضرت خدیجہ الکبریٰ جناب والا بستر تے لیٹیاں نے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض پیاں کردیاں نے آقا میں تاڑے تے بڑا راضی ہاں حضور تاڑی غلامی دا بڑا مزہ آیا وے حضور تاڑے نال زندگی گزارن دا لطف آ گیا وے کائنات والیو حضرت سیدنا ابو بکر صدیق حضور دی بارگاہ وچ چاول پوچھیا جاوے ابو بکر جی خیر ہے کیویں آئے ہو کہ حضرت ابو بکر بھی کہندے نے کائنات والیو جدوں میں حضور دی بارگاہ وچ آونا مینوں سکون مل جاندا ہے حضرت عمر فاروق آمن آپ دے کولوں بھی سوال کیتا عمر پاک جی خیر کیویں آئے ہو فرمایا کائنات والےو جدوں میں حضور دی بارگاہ وچ آونا سکون مل جاندا ہے حضرت عثمان غنی دے کولوں پوچھیا گیا عثمان جی خیر کیویں حضور دی بارگاہ وچ آئے ہو فرمایا کائنات والےو جدوں حضور دی بارگاہ وچ آونے سکون مل جاندا ہے مولا علی پاک دے کولوں بھی پوچھیا گیا علی پاک جی خیر ہے فرمایا جدوں حضور دی بارگاہ وچ آونا سکون مل جاندا وے حضرت بلال حبشی او تے حضور دے غلاماں دی بات ہے آج بھی 1450 سال بعد حضور دا غلام کوئی مکے مدینے ٹر جاوے حضور دی بارگاہ وچ چلا جاوے اس غلام دے کولوں پوچھو غلاماں کتھے چلاں وے انہاں کہنا میں حضور دے شہر مدینے وچ چلاں وا او کی لین چلے مدینے او آکھے گا کائنات والےو اسی جدوں مدینے جانے ہاں جدوں اسی حضور دی بارگاہ وچ جانے ہاں سانو سکون مل جاندا وے سانو لطف آ جاندا وے اطمینان مل جاندا ہے سکون آ جاندا ہے ساری کائنات حضور دے دروازے تے آوے ساری کائنات حضور دے کول آوے سکون آوندا وے تیرے میرے مصطفیٰ نے کریم نے فرمایا لوگو او میں جدوں خدیجہ دے کول جانا وا محمد نو بھی سکون آ جاندا وے میں مصطفیٰ نو بھی سکون مل جاندا ہے حضرت خدیجہ الکبریٰ پھر آخری وقت جدوں قریب آیا حضرت سیدہ فاطمہ زہرا نن چھوٹی جی عمر ہے آپ نے فرمایا بیٹی فاطمہ جی اماں جی حکم ہوے فرمایا میرے قریب آو قریب بلا کے فرمان لگیاں فرمایا جاؤ اپنے بابا حضور دی بارگاہ دے اندر میری ایک آخری تمنا تے خواہش ہے جا کے میرا سوال کرے آجے حضرت سیدہ فاطمہ زہرا عرض کر دی اماں جی حکم کیے فرمایا جا کے آکھو میرے باپ اپنے باپ نو میرے سر دے تاج نبیاں دے امام نو آکو سونیا جدوں میری روح کفسی انزری تو پرواز کر جاوے آقا یا چادر مبارک جیڑی تسی اپنے کندیاں تے اوڑ دے ہو آقا مینوں کفن وچ چادر عطا کر چھڑیا جے آقا اے مینوں چادر عطا کر دیا جے آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب حضرت سیدہ فاطمہ زہرا طیبہ طاہرہ سلام اللہ علیہا جا کے عرض کیتی بابا میری ماں دی آخری خواہش تے تمنا اے وے جدوں میری ماں کہندی ماں خدیجہ الکبریٰ پیاں کہندیاں نے کہ جدوں میری روح قبض انصری تو پرواز کر جاوے جدوں میں اس دنیا تو ٹر جاواں مینوں کفن دے اندر اپنی چادر عطا کریا جے تیرے میرے مصطفیٰ دی اکھاں وچ آنسو آ گئے حضور دی چھم چھم آنسو پہ برس دینے اما فاطمہ زہرا کہنے بابا خیر رون دی وجہ کی ہے فرمایا بیٹی فاطمہ جدوں سارے مکے والے مینوں چھڈ گئے نے فرمایا تو میرا خدیجہ نے ساتھ دیتا وے فرمایا جدوں مکے والے میرے تے ظلم کیتا وے فرمایا تو خدیجہ الکبریٰ کہ سونے گھبراؤن دی لوڑ کوئی نہیں آقا میں تاڑے نال ہاں فرمایا اج خدیجہ الکبریٰ نے اپنے کفن واسطے میری چادر منگی ہے فرمایا جن نے احسان خدیجہ دے میرے نال نے فرمایا اج اگر وہ کدی میں محمد دے جسم دی کھل بھی منگ دی میں کفن وچ میں محمد خدیجہ نو عطا کر چھڑدا ادھر جبریل امین آگے عرض کی سونیا تسی اپنی چادر تے ایک پاسے عرشاں والا خدا پہ کہندا وے اسی خدیجہ نو او دے کفن دے اندر اپنے فضل دیاں چادراں عطا کر چھڑاں گے اپنے فضل دیاں چادراں عطا کریں گے
او پاک بی بی جنہاں نو پھر جنہاں نے 10 رمضان مبارک نو اس دنیا فانی تو کوچ کیتا. اور یہ بات یاد رکھیا جی آپ دا جنازہ نہیں پڑھایا گیا. کیوں؟ ادو جنازہ حکم نہیں سی آیا. کئی بندے طرح چلو جنازہ ہی نہیں ہویا انہاں دا. میں کہا بدبخت ادو حکم ہی نہیں آیا تو پھر کی ہویا؟ جدو حکم ہی نہیں سی جنازے دا جے آپ جنت المعلا دے اندر مکے دے اندر یہ جنت المعلا قبرستان ہے جس کے اندر آپ نے تدفین کی گئی. آپ نے 10 رمضان مبارک نو اس دنیا فانی تو کوچ کیتا. دعا فرماؤ علامہ ختیجۃ الکبریٰ دے صدقے سب دی ماما دی خیر فرمائے. آمین. و آخر دعوانا ان الحمدللہ.